بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں پنجابی وسیب نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل مسعود صفدر تے اج اک نویں غزل لے کے آئے آں تے امید کردے آں کہ تہانوں غزل پسند آئے گی۔ تے غزل دا مطلع دیکھیا جے جی کہ اس کہانی پچھے کون اے؟ واہ واہ۔ اس کہانی پچھے کون اے، سانوں کی؟ واہ واہ۔ اس کہانی پچھے کون اے، سانوں کی؟ سانوں کی؟ کیہدا خنجر کیہدی دھون اے، سانوں کی؟ سوہنی ردیف اے جی، واہ واہ۔ کیہدا خنجر کیہدی دھون اے، سانوں کی؟ تے کیہنے ملک دا بیڑا، کیہنے ملک دا بیڑا یار بہایا اے۔ واہ۔ کیہنے ملک دا بیڑا یار بہایا اے، کیہنے چکیا کنا لون اے، سانوں کی؟ واہ واہ۔ کیہنے چکیا کنا لون اے، سانوں کی؟ تے بھاویں شہر اچ قتل و غارت ہوندی اے۔ واہ واہ۔ بھاویں شہر اچ قتل و غارت ہوندی اے، بھاویں ہر اک بندہ ڈون اے، سانوں کی؟ سانوں کی؟ واہ واہ۔ بھاویں ہر اک بندہ ڈون اے، سانوں کی؟ تے ساڈی قسمت سکی روٹی لکھی اے۔ واہ۔ ساڈی قسمت سکی روٹی لکھی اے، لوکاں کولوں پیسہ چون اے، سانوں کی؟ سانوں کی؟ واہ۔ لوکاں کولوں پیسہ چون اے، سانوں کی؟ سانوں کی؟ تے ادھر خان لیاقت ورگے لیڈر نیں۔ واہ واہ۔ ادھر خان لیاقت ورگے لیڈر نیں، ادھر لیڈر اک من موہن اے، سانوں کی؟ ادھر لیڈر اک من موہن اے، سانوں کی؟ کسے دے شہر اچ دسدیاں صرف روشنائیاں نیں۔ واہ واہ واہ۔ کسے دے شہر اچ دسدیاں صرف روشنائیاں نیں، کسے دا وچ ہنیرے ٹون اے، سانوں کی؟ تے کوئی کھڑ کھڑ ہسدا وسدا رہندا اے۔ واہ واہ۔ کوئی کھڑ کھڑ ہسدا وسدا رہندا اے، کسے دے لئی بس لکھیا رون اے، سانوں کی؟ سانوں کی؟ تے اک دا لکھیا فٹ پاتھاں تے سونا اے۔ واہ واہ۔ اک دا لکھیا فٹ پاتھاں تے سونا اے، اک دا اے سی دے وچ سون اے، واہ واہ واہ۔ سانوں کی؟ تے ویکھ بشر دی سوچ اڈاری ماری اے۔ واہ واہ۔ ویکھ بشر دی سوچ اڈاری ماری اے، کنا تنگ تے نکا گون اے، سانوں کی؟ تے تیرے بھاویں دکھ تنویر ہزاراں نیں۔ واہ واہ۔ تیرے بھاویں دکھ تنویر ہزاراں نیں، تیری اکھیاں دے وچ سون اے، سانوں کی؟ تے اس کہانی پچھے کون اے، سانوں کی؟ کیہدا خنجر کیہدی دھون اے، سانوں۔